اس ویڑے چلیا چلا جڑا میلاد والا ویڑا ہے. یاد رکھیو دو ہستیاں دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی. ایک نبی پاک دی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت سیدہ امہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک سیدہ کائنات حضرت امہ حلیمہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ. یہ دو ہستیاں دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوندی. آؤ میں تونوں نبی پاک دی امی دے بیڑے لے چلا کیونکہ اسی آج دو کام کرن آیا. ایک آیا اللہ دا شکریہ ادا کرن، اللہ نے سانو محبوب دیتا. ایک آیا سیدہ آمنہ نو مبارک دین کہ تواڈے بیڑے رب دا ماہی آیا. اچھا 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 بولو سبحان اللہ. جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. اولاد والی دی امی جان حضرت سیدہ آمنہ فرما دیاں نے نوجوان مدینہ طیبہ دی وادی ہے. سیدہ آمنہ دا بچپن ہے مدینہ طیبہ دی اندر ایک عورت آندی ہے جدا نام سودا بنت زہرا ہے. مدینہ طیبہ آندی ہے لوگاں دے رولے پہ جاندے نے سودا بنت زہرا آئی ہے. آؤ اپنے بچیاں دیاں تقدیراں پوچھ لو. لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو جاندے نے. سودا بنت زہرا بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت بڑی عالمہ ہے. ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس دی ہیں. ایک دن سیدہ آمنہ بچیاں جو کھیل رہیاں نے اچانک شور مچیا. سودا بنت زہرا آئی ہے. لوگ اپنے بچے لے کے گٹاراں چ کھڑے ہو گئے. سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئیاں. سودا بنت زہرا بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں وے کے تقدیراں دس رہی. جڑے ویلے سیدہ آمنہ دی واری آئی لکیراں وے کے کہن لگی یہ بچی کون ہے. لوگاں نے آکھیا اے وہاب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے. کہن لگی میرا علم آخدائی ہادی النذیرہ او تلد النذیرہ. کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ. جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ. سانو کہندے ماں دی شان سنو. کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ جاندی ہے. میں اس ماں دا تذکرہ چھیڑی بیٹھا جڑی ماں دا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے. اور ماں کائنات دی عظیم ترین ماں. سیدہ آمنہ دے بچپن چ لوگاں نوں پتہ سی آمنہ کسے نبی دی ماں بنے گی. ماں بنے. جد حضور دے ابو جی جوان ہوئے تھے ادھر سیدہ آمنہ جوان ہوئیاں تے نبی پاک دے دادا جی فرماتے نے ایک رات میں حتیم کعبہ چ لیٹیا. ادھی رات ویلے کبابا خواب وچ آیا تے کہن لگا عبدالمطلب جدوں صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے وہاب بن عبد مناف دے گھر چلا جا. اودی بیٹی آمنہ جوان ہے اودے نال عبداللہ دا رشتہ طے کر کے آ. آپ فرماتے نے میں پوچھا حضور تسی کون ہو؟ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ ماں. آپ فرماتے نے بابا جی گئے میں اپنے پتر عبداللہ نو نال لیا. مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے حضرت وہاب بن عبد مناف دے گھر گئے. دروازہ کھڑکایا حضور دے نانا جی باہر آئے. پوچھا کون؟ آکھیا عرب دے سردار کعبے دے متولی آئے نے. آپ نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت توادو کی تھی. نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے. نبی کریم دے نانا جی پوچھتے نے لجپالا کدھر آئے ہو؟ حضور دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی. حضور دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے لوگی انج نہیں کر دے. لوگ نوجوان دا خاندان پوچھ دینے کاروبار پوچھ دینے او دا کردار پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں رشتہ پیا دینا ہے. فرمایا کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا. مینوں بھی ہوئی بابا ملیا ہے. او کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے.
جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آئے اسے ہی محفلے چ بیٹھے ہاں رشتہ طے ہویا تے اوتھے ہی وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جیڑی بارات دا دولہ عبداللہ تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے بن گئے کائنات دی معزز ترین شادی سیدہ آمنہ فرما دیا 3 دن بعد دلہن بن کے میں مکے آئی آپ فرما دیا میں مقدرہ تے ناز کران کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانا جنہ دی گلی چلو گردن تے نگاہ جھکا کے ادب نال گزرتے اسی بولے نہیں سبحان اللہ بھائی کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین اس گھر چا دلہن بن کے ہونا کو چھوٹا جا وقار سے سیدہ آمینہ دلہن بن کے اس گھر بچ آئیاں آپ فرما دیا میں جدو پہلی مرتبہ عبداللہ نو ویکھیا تے میں ویکھیا اتنا حسین حجاز مقدس دا یوسف ایک مصر دا یوسف ہے اے حجاز مقدس دا یوسف ہے او اپنے ابے دا لاڈ لائے اپنے ابے دا لاڈ لائے او بھی یوسف سونا تھے اے بھی سونا حضرت عبداللہ فرمان دے ہوندے سن میں اونج بھی سونا تھی اونج بھی سونا پوچھنا اونج تھے اونج کی میں سونے آپ نے فرمانا ایک ہاشمی اونج سونا ایک متھے چ محمد دا نور چمک دا اونج سونا سیدہ آمنہ فرما دیا میں ویکھیا اتنا حسین ہوں جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا تے حضرت عبداللہ فرما دے جب میں آمنہ نو ویکھیا تے میں حیران کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے حصے چ رکھی سی دن تے رات خوشیاں برکات بے تقدیر نو کچھ ہو بھی منظور سی 3 مہینے نکاح نو گزرے حضور دے والد گرامی قافلہ تجارت اللہ کے ملک شام مل جا رہے نوجوانوں ملک شام کے گزر دیا نا رستے چ مدینہ طیبہ دی بستی آئی تے خیال ہے میرے نان کے بھی نے سسرال بھی نے چند رک جاواں آ مدینہ طیبہ رک گئے انہاں دناں چ مدینے بخار دی وبا پھیلی سی جویں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی اس دور چ مدینے طیبہ تے قرب و جوار چ بخار دی وبا پھیلی حضرت عبداللہ رکے تے آپ نو بخار ہو گیا 25 سال دی جوانی شادی نو جے 3 مہینے ہوئے اتنا شدید بخار ہویا کہ اس بخار دی حالت وچ حضرت عبداللہ مدینے فوت ہو گئے مدینے والے نانکے تے سسرال والے مدینے قبر بنا تے مکے پیغام بھیج دیتا ادھر مکے سیدہ آمنہ حضرت عبداللہ دا انتظار کر رہے نوجوانوں ہون جدو مکے حضرت عبداللہ دے وصال دی خبر آئی تے مکے دی گلیاں چ کوہرام مچ گیا حجاز مقدس دا یوسف چلا گیا وبیضت عیناہ من الحزن وہ یعقوب دا یوسف گیا تے رو اکھاں نبی نہیں ہو گئی پتہ نہیں جدو عبد المطلب دا یوسف گیا ہوئے گا کی حال ہوئے ہوئے گا صحابہ ان سارے نو خیال ہے آمینہ نو کون دسے نوی نویلی دلہنے کون دسے اتنے غم دی خبر کون دے حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سید آمینہ دے ساتھ ہاتھ رکھے فرما دے بیٹی آمینہ صبر کری فرما دیا کلے جب مونو آ رہا تے عرض کر دیا بابا جان کھادا صبر کراں آپ نے فرمایا بیٹی جی دیاں ڈیکا کرنی انہیں آنا کوئی ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمنہ تے دل دی دنیا اجڑ گئی غشکا کے زمین تے آ گئیاں انہیں بھی روندیاں رات بھی روندیاں نے آوازہ مار کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں انہیں بھی روندیاں رات بھی روندیاں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرم اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤ نوجوان سیدہ آمنہ دن بھی روندیا رات بھی روندیاں نے ایک رات روندیا آنکھ لگی گئی رجب کے مہینے دی جمعہ دی رات فرما دیا کہ سونا جا بابا خواب دے اندر آیا کہن لگا بیٹی روی نہ فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رو نہ مت نو مبارک دین آیا
کہدیا بابا جی دا سائیں ٹر جائے انہوں کہاں دیا مبارکہ پیا دینا ہے بابا کہن لگا بیٹی رونا میں مبارک دینا یا محمد ماؤں بڑھن والی ہیں فرما دیا میں دامن پکڑ کے عرض کی تھی بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخر فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے تے پھر نہیں آؤ کیڑا پتھر میرے قدموں دے تھلے آندا ہے فرما دیا میں نو چبدا ہی نہیں میں قدم رکھنیاں پتھر پگل کے منہ میں بن جاندا ہے فرما دیا پتہ نہیں اج پتھراں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا یا مینا حیران ہو اجے تے اسی پہ پگلنے سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جان ویکھی بڑیاں بڑیاں پگل جان آمین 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 بڑیاں بڑیاں پگل جان پھر بڑے بڑے پگل گئے او بولو یار سبحان اللہ ثم قسد قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا او جڑے پتھر نال سخت دل سن مصطفیٰ نو ویکھیا تے او بھی پگل گئے وہ بھی پگل گئے سید آمینہ فرما دیا پھر میں نے پتھرہ جو آواز آن دیا السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے پتھرہ نے دسیا اے او آ رہے جنہیں پتھرہ تو کلمے پڑھا جان رہا ہے یہ رال کے پڑھو تے میں پڑھ دے ماں بھائی بھائی جیڑا تے ملادی ہو تے بولے سبحان اللہ سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوتا سیانے لوگ کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تے پیر باہو نے فرما دل دریا ورگا ہوئے سمندر ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے سبحان اللہ یا پہ نکل دیئے جدے سینے عشق رسول دیاں لہراں نے وہ بولے سبحان اللہ پتھر بھی کہندے ہون گے آن لگا جیڑا پتھراں تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جوراں اگا جان دائے او پتھراں تو کلمے نہیں بھائی نہیں ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کرنی ہیں اپنے ہاتھ کھڑے کرو جنہوں مان ہے نا نبی پاک دا امتی ہومتے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی جنہوں مان ہے کہ میں سونے دا ہاتھ تھے ہی رکھے ہو جنہوں لگ دے نا میں قیامت نو اٹھاتے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے او بندہ ہاتھ کھڑا کر کے رل کے نا پورا ٹل لا کے میرے نال پڑھو او پتھراں تو کلمے بڑا جان دائے تے سکی آنکھ جوراں میں تو آنی آواز نہیں ہے تسی بڑو میں سننا او پتھراں تے سکی آنکھ جوراں اگا جان دائے او ڈبے بیڑے ترا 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 جان دائے تے گنگے آنکھ گلہ کرا جان دائے او گنگے آنکھ گلہ کرا جان دائے او پتھراں تے سکی آنکھ جوراں او آ رہا ہے پتھر پہلے ہی پگھلنا شروع ہو گئے
آپ فرما دیا کہ دن میں طواف کرن جا رہی تو رستے چ جانور ملے کوئی جانور ادھر ٹور پیا کوئی ادھر ٹور پیا بچو رستہ بن گیا جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور دھکا مار کے کہندے ہٹ جا محمد دی امی آ رہی ہے پتہ لگ گیا جڑا نبی دی امی دا ادب نہ کرے اودے نال او جانور ہی چنگا جڑا ادب مصطفیٰ کریم دی امی دا کرے او آخری گل تے میں اجازت چاہواں 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا 15 منٹ زیادہ ہو گیا نہیں 15 زیادہ ہو گئے سرکار میں 8:30 بجے نکل رہا جی ٹھیک ہے توجہ ہے آپ فرما دیا کہ سفید رنگ دا پرندہ آندے اودے نال پرندیاں دی ڈارے او پرندہ آکے میرے سینے دے سامنے اڑدا رہندے تے فرما دیا سارا دن میری دید کردا رہندے شام ملے چکر میرے گھر دا لگا کہ پرندہ غائب ہو جاندا اگلے دن پھر آ جاندا مولوی اسماعیل دیلوی نے لکھیا کہ پرندے نہیں سانو فرشتے سن امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے جدو حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو آپ دے ویراں نے کنویں وچ سٹیا نا 3 دن حضرت یوسف کنویں وچ رہے تے 3 دن خدا دی رحمت دے فرشتے اس کنویں دا طواف کرن آندے رہے او یار جڑے کنویں وچ یوسف ہو گئے فرشتے او دا طواف کرن آندے نے تے جڑی ماں وچ کملی والا ہوے فرشتے اس بیڑے دا طواف کرنا ہوندے نے جتھے کملی والے دی امی واسی ہوندے کیوں آندے اے رات نو مسافر جدو کدرے اندھیرے چ سفر کردے سن نا پرانے زمانے تے رات اندھیری ہوندی سی تے مسافر رات نو آسمان وال ویکھدے سن کدے چن چڑھ جائے نا تے راہ روشن ہو جائے تے میں گھر پہنچ جاواں چن چڑھنا تے لوگاں نے بڑا خوش ہونا کہ رستے روشن ہو گئے تے رات نو قافلے سفر کردے سن علماء فرماتے نے جدو کفر دا اندھیرا چھا گیا فرشتے پرندے بن کے سیدہ آمنہ نو ویکھن اوندے نے ویکھی کدوں آمنہ دا چن چڑھنا کدوں آمنہ دا چن چڑھے گا کدوں یخرجہم من الظلمات الى النور کدی اسی ظلمت اندھیرے کفر دیا چو نکل کے کدوں اسی نور دے وارث بنا گے میرے پیر بھائی خلیفہ مجاز آستانہ علیہ چورہ شریمہ ہوں دیکھا جناب حضرت علامہ مولانا استاذ القرآ استاذ الحفاظ قاری محمد عظیم مجدی صاحب کلاس کے تو تشریف لکی آئے میں آپ نے بھی خوش آمدید کہنا ان میرا دل کرنا میں تو انہوں پیر باہو کو لئے رنگ پیش کرا چلو پھر کدے صحیح تسی نہیں بولے جن جی تسی زبان اللہ کہہ رہے ہو نا جی میں نے تقریر بھی آؤں دی اردو چ لیکچر بھی میں دے لینا سوکھا جا کام ہوتا ہے نا ہنگ لگے نا پھٹکری تے رنگ بھی چوکھا یہ واقعی تقریر سنیے فروچہ سبحان اللہ فرما سارے میں بولنا تو انہوں لطف آندہ تسی بول دے منو لطف عارفان دے سلطان نے حضرت جیو ملاد کے میں بیان کیتا جدو پرندے بن کے فرشتے سید آمنہ نو بیخ دے ہونگے تے فرشتے بھی آخ دے ہونگے چڑھوے چنا چڑھوے چنا ایک کرے ذکر کریں تیرا جتھے جنم ساڈا چڑھ جاؤ اتھے قدر نہیں کچھ تیرا جن روزی چڑھ دے سجنا پاؤں دے ہنیرا جدے پیچھے اے جنم جلوایا پاؤں او یار ملے اتھے ابراہیم بھی کہندے ربنا وابعث فیہم رسولا چڑھوے چنا موسیٰ کہندے اللہم اجعلنی من امت محمد چڑھوے چنا تارے ذکر کریں دے تیرا ہو
وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد عیسیٰ بھی کہندے چڑھ وے چنا کر روشنائی تارے ذکر کریں دے تیرا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کہ سارے نبی تارے بن کے چمک کے مصطفیٰ دے چند دی اڑی کے کر دے رہے کدو چند چڑھے کہندے نے چڑھ وے چنا وے کر روشنائی سیدہ آمینہ فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی اور رات جس رات سویرے تے رب سلام کرے فرما دیا سوموار دا دہاڑا تے 12 ربیع الاول دی رات نبی پاک دے دادا جان اپنے پتروں لے کے کعبے دی دیوار شکستہ ہوگی تے دیوار کعبہ دی تعمیر پہ کر دی سر نبی پاک دی امی فرما دیا میں گھر کر لی سر کوئی اے نہ سمجھے کہ وہ گھر کا تو انہوں کلے چھوڑ کے چلے گئے معاذ اللہ نہیں آج بھی جنہ زیارت کی تھی انہوں نے پتہ ہے کہ او کعبہ تے او عبداللہ ایک گوان سی نا کعبے دا نبی پاک دا گھر انج کہاں کہ ایک بیت اللہ تے او عبداللہ بالکل کعبے دا گوان سی سامنے تے کعبہ سی سیدہ آمینہ فرما دیا میں گھر بیٹھیاں تے اچانک رات جاری تے دن آ رہا انجھے یار رب چاندہ تے اپنے محبوب نو رات دے اندھیرے چ بھیج لیندہ دن دے اجالے چ بھیج لیندہ پر اللہ نے ادو بھیجا جدو رات جاری تے دن آ رہا رات تے دن دا جدو ملاپ ہویا نا اس ویلے اپنے یار نے بھیجا کیوں رات بھی ملاد والی ہو جائے دن بھی ملاد والا ہو جائے راتی سننی ملاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے ملاد دا جلوس کڑیا کرن رات بھی ملاد والی تے دن بھی ملاد والا آپ فرما دیا رات جاری تے دن آ رہا تے میں انج لگا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا سیدہ آمینہ فرما دیا میں رومن لگ پئی کہ یا اللہ بچے دی ولادت دا ویلا ہوئے تے عورت دی خدمت لی کوئی نہ کوئی تے ہوندہ ہے تے میری خدمت لی کوئی بھی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے چی 4 عورتاں ظاہرے ہویاں آپ فرما دیا میں پوچھنیاں نہیں کون ہو ساریاں تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم چوتھی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہن لگیاں مقدران تے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماں جدی ماں دی خدمت لی نبیاں دیا ماں عیسیٰ دی ماں مریم آ جائے حضرت اسحاق دی ماں سارا آ جائے تے سارے نبیاں دی ماں اماں حوا آ جائے نوجوانوں آپ فرما دیا پھر 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں خرج منی نور او دے چہرے تے نور نہیں آؤں دا جڑا میرے نبی نو نور سیدہ آمینہ فرما دیا خرج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا بھائی بولو سبحان اللہ آپ فرما دیا پھر میں نور نو جنم دیتا آپ فرما دیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا اتنا نور چمکیا کہ بیٹھی میں مکے ویچاں تے منو ملک شام دے محل نظری آ رہے سبحان اللہ ہون میں آخری شیر پڑھن لگا تے میلاد پڑھن لگا ٹھیک ہے ویسے تے میں سارا میلاد ہی پڑھے مگر ہون میں آخری شیر پڑھن لگا ایدے تے روند نہ ماریا جے میں تو 12 ربیع الاول دے تیاری کراون واسطے آیا ساں ٹھیک ہے یہ استقبال 12 ربیع الاول شریف بھی ہے تے میلاد شریف بھی ہے محفل سالانہ جشن صاحب لولاک بھی ہے تو میرا دل کردہ کہ ہون رل کے میلاد پڑھیے 11 تے 12 دی درمیانی رات خیابان چورہ شریف آؤ گے نا بھائی سارے اے تھوڑے جو بندے بولے نے قبلہ علامہ گلزار صاحب اور شاہ جی قبلہ تو ہاڑے ککھڑ دے اندر میرے بابا جی تاجدار چورہ شریف دے نمائندہ بن کے خلفاء بن کے تشریف فرمانے انہاں نہ رابطہ کر لو یہ تو انہوں انشاءاللہ انتظام بھی کر کے دینے گے تے خیابان چورہ شریف تک پہنچاؤں گی اتھے جا کے تھے اور رات ایک مرتبہ اپنی زندگی چاہیے ایک رات گزارو ساڑھے کینٹے اگو آپ ہی پہ جاؤ گے انشاءاللہ
عشاء دی نماز تو لے کے تے صبح فجر تک اور رات ایسی نورانیت والی رات گزاری جاندی خیابان چورہ شریف ہے. یقین کرو کہ واقعی یہ لگ دے کہ فرشتے نازل ہو رہے ہیں اور صبح فجر دے وقت پھر او ویلا جنہوں نور پیر دا ویلا کہندے ہیں. ادو پھر 1163 پاؤنڈ دا جدو کیک کٹیا جاندہ نبی پاک دے میلاد شریف دا جدے تے کھربا مرتبہ درود شریف پڑھیا جاندہ او کیک پھر بے اولادہ واسطے تقسیم کیتا جاندہ ہے. میں رات رائے بینڈ سا تے میں نے ایک پرچی نوجوان نے بھیجی سامنے بیٹھا سی. میں پڑھی تو اتر لکھیا سی کہ میں پچھلے سال جی خیابان چورہ شریف گیا سا پہلی مرتبہ کیک لے آکے اپنے کزن نو دیتا. اللہ نے بے اولاد لوگوں نے میں اپنی زندگی چ ممبر رسول تر بیٹھ کے دعویٰ کر رہا ہوں میں اپنی زندگی چ اج تک جس بے اولاد نو کیک لے آکے دیتا ہے اج وہ سارے ہی صاحب اولاد ہیں. میں اپنی زندگی چ جنوں بھی وہ کیک لے آکے دیتا ہے. اللہ کریم دا بڑا فضل ہے کہ او کھربا مرتبہ بابا جی فرما دے جڑا درود شریف پڑھیا جاندے نا اس درود شریف دے صدقے اللہ کریم سب نو نبی پاک دے صدقے اولاداں تے بیٹے عطا کر دیندا ہے. تسی جائیو کہ ایک بابا جی فرما دے سن بہانہ ہے کہ ایک بہانہ ہے اصل کام درود شریف پہ کر دے. درود شریف دی برکات لین واسطے میرے بابا جی حضور تاجدار شکر شریف دا فیضان لین واسطے تسی 11 اور 12 ربیع الاول کی درمیانی رات انشاءاللہ خیابان چورہ شریف سارے جانا ہے بھائی. جاؤ گے نا سارے ان سارے ہاتھ کھڑے کر کے میرے نال پڑھو. دور دنیا تو اندھیرا ہو گیا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا. ایک منٹ بھائی اکھی بند کر کے نا اپنی اکھی بند کر کے ایک بار اپنے اندر جھاتی مار سارے جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسا جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کے دا. اچھا جدے اندر ایمان دا سویرا نہ بندہ ہاتھ کھڑا کرے جڑا کملی والے دا مقروض ہے جدے اندر چانن میرے نبی نے کیتا ہے. ان ہاتھ لہرا کے پڑھئے آ گیا سونا سویرا یہ سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا. قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا. یخرجکم من الظلمات الی النور آ گیا سونا سویرا. وسراج منیرا آ گیا سونا سویرا. اللہم ام نورہی آ گیا سونا سویرا. کپڑے پہ سینیاں سوئی گم ہو گئی فرما دیا دھیرے چھ پہ ڈھونڈنی کہ کملی والے آگے آگیا سونا سویرا. اے سویرا ہو گیا بھیا. اللہ نے رجا فرما قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گودی دے اندر آئے. عیسیٰ دی ماں مریم جڑے ویلے پتر نو گودی چلے کے باتی دے اندر آئی. لوگاں نے پوچھا مریم میں بچہ کون ہے؟ آپ نے فرمایا میرا بیٹا ہے. لوگ کہنے لگے مریم تیری شادی نہیں ہوئی پتر کتھوں آ گیا؟ اللہ نے فرمایا مریم زبان نال بولنا نہیں. عرض کی تھی یا اللہ لوگ میرے کردار تے شک پہ کر دینے. اللہ نے فرمایا فاشارت الی پروردگار نے فرمایا بولنا نہیں پتر والی اشارہ کر دے. حضرت مریم نے اپنے پتر والی اشارہ کیتا. اللہ دے نبی عیسیٰ ماں دی گودی میں جو بول پہ آپ نے ارشاد فرمایا قال انی عبداللہ
نبی فرمایا میری ماں تے شک نہ کرے آج فرمایا میں اللہ دا بندہ بن کے آیا آتانی الکتاب اللہ نے مینوں کتاب عطا کی تھی وجعلنی نبی فرمایا میں نبی بن کے آیا میں نبی بن کے آیا پتہ چلیا نبی آ کے نہیں بن دے نبی بن کے آدے نے عیسیٰ نے فرمایا وجعلنی نبی فرمایا میں نبی بن کے آیا تو جگ دے نوجوانوں عیسیٰ علیہ السلام مقتدین میرا نبی امام الانبیاء تے جیتا مقتدی ماں دی گودی چ نبی ہے جیڑا مصلی تے کھلوتا کدوں دا نبی ہوے ہلو نعرہ تکبیر سنیا نعرہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حاجی لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت تاجدار ختم النبوت ہن بولو سبحان اللہ بھائی عیسیٰ تے ماں دی گودی چ فرمایا من وجعلنی نبیا ایتھے میں تھوڑی جی ایک وضاحت اور کر دے تاکہ عقیدے دی پختگی بھی ہو جائے نمبردار صاحب اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آتانی الکتاب اللہ نے منو کتاب عطا کیتی ہے مرزائی کہندے نے کہ ساڑھے مرزے قادیانی نے بڑیاں کتاباں لکھیاں آبے کھونے کنیاں علمی کتاباں لکھیاں تو میں کہاں گا اے بھی ہو دے جھوٹے ہوں دی علامت ہے کیونکہ نبی کتاباں آپ نہیں لکھ دے نبیاں ہوتے رب کتاباں نازل کردہ ہے 1,24,000 سچے نبی آئے کسی ایک نبی آپ کوئی کتاب نہیں لکھی اللہ نے ان ہاتھ کتابہ نازل کی تیاں مرزا غلام احمد قادیانی لانتی نے آپ ہی کتابہ لکھیاں کہ او دے منن والے کہندے نے کہ ساڑھے نبی نے بڑیاں کتابہ لکھیاں بھائی اے تے او دے جھوٹے ہوں دی علامت ہے انہیں آپ لکھیاں نبیاں تے رب نازل کر دے جنہوں اپنے نبی دا امتی ہون تے ناز تے مانے ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات اسی اس رسول دا اج میلاد مناون واسطے آیا جڑا آ کے رسول نہیں بنیا جڑا بن کے رسول آیا ہے عارف گڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اس ویلے ہویا اول آخر تمہیں پاس او آپے مل کھلویا اول آخر تمہیں پاس او آپے مل کھلویا والآل والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اول آخر تمہیں پاس او آپے مل کھلویا اللہ نے رجا فرمایا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعدهم درجات اللہ نے فرمایا اے رسولاں دی جماعت اسی بعداں تے فضیلتاں عطا کیتیاں نوجوانوں میرا رسول او رسول جڑا سارے رسولاں دا بھی رسول ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے فرمایا لقد جاءکم رسول فرمایا آگے تو ہاڑے کول رسول پتہ چلیا آ کے رسول نہیں بنے بن کے ہی رسول آئے نے آ
جڑا کئیاں بیلیاں دا عقیدہ نا کہ 40 سال بعد پہلی وحی آئی تے نبی نو پھر پتہ لگا میں نبی ہاں نانا جھلیا تو نبی دی گل کرنا ہے اتھے تے نبی پاک دی امی جان فرما دیا نے آپ فرما دیا جدو حضور میرے شکم میں چاہے تے میں کسے پتھر کو گزر دی سا تے پتھر جو آواز آن دی سی السلام علیکی یا ام رسول اللہ دی امی سلام ہوئے تے نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتہ میں نبی ہاں پتہ چلیا میرا رسول چرچا رہے گا سبحان اللہ چرچا جل جانے والے واہ ان گرامی قدر حضرات ایتے پتہ لگ گیا کہ آن والا رسول بن کے آیا اللہ نے اگر ارشاد فرمایا عزیز علیہ ما انتم اللہ فرمایا اے او رسول ہے کہ امتی دا مشقت مصیبت چھپینا اس رسول تو برداشت نہیں تیرے پیر چکنڈا چوب جے تینو خبر بعد چوندیے مدینے خبر پہلے پہنچے اللہ فرماتا میرا رسول برداشت نہیں کردا کہ انہاں دا امتی مشقت چھپاوے اما فلچ جڑا آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی بولو تو انہوں پتہ سارے انہوں کتھے مل دی آخر تے اسی اس رسول دا احسان دے سکنے ہیں آئے اسی ساری امتہ تو آخر ویچاں تے جنت چسا سارے تو پہلے جانے کیونکہ اس رسول تو برداشت نہیں نہ ہوندہ کہ اس رسول دا امتی مشقت تے مصیبت پہ جائے نہیں برداشت ہوندہ پرید دی گل سناوا ایک تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کے دل کو شہید نہ ہو جائے بھائی پاپا صاحب توڑی ماشاءاللہ مسکراندہ چہرہ میں سارا سال یاد رہندہ ماشاءاللہ اللہ چہرے انجی مسکراندہ رکھے پیشانیاں انجی رب روشن رکھے نبی پاک دا صدقہ ازل دن اللہ کریم نے قلم نو فرمائے کہ تقدیرہ لکھ اے لوے محفوظ تے انج کر کے قلم آئی تے انہیں عرض کی تھی یا اللہ کی لکھا اللہ فرمائے آدم دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی اللہ نے فرمایا قانون اے وے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ قلم نے مڑ کے پھر عرض کی تھی یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا یہ نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی ہن اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا ہن حضرت یوسف علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ اس امت دا قانون کیے اللہ فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ میری جان فرمایا حضرت موسیٰ دی امت دا قانون لکھ عرض کر دی یا اللہ اس امت دا قانون کیے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان کے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کر دی یا اللہ انہاں دا قانون کیے اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان کے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ نے فرمایا محمد دی امت دا قانون لکھ آخری نبی دی امت دا قانون لکھ قلم نے پوچھیا ہی نہیں کی لکھنا ہے قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا قلمیں ٹھہر جا کی لکھن لگی ہے کہنے لگی یا اللہ آخری نبی دی باری آ گئی ہے قانون بدل جائی نہیں میں پرانا ہی لکھن لگی ہاں اللہ نے فرمایا کلمے ٹھہر جاؤ اتھے قانون بدلنا ہے عرض کر دی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنا
اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہادی ہادی کون بولو سبحان اللہ فرما لکھ امت گناہگار تے رب بخشن ہار ہے امت مذنبتم و رب غفور پتہ چلیا عزیزن علیہ ما انتم ایڈا مٹھا ماہی ہے اللہ فرماتا میرے یار تو دکھ برداشت نہیں ہونا میرے یار دے غلامہ دا اس واسطے قانون ہی بدل دیتے فرما لکھ امت گناہگار تے رب میں دا ترجمہ جو کریا کرنا وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے اور رسولوں میں رسول ایسے کہ محبوب خدا ٹھہرے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے عزیزن علیہ ما انتم اللہ نے فرمایا اے او رسول آئے کہ امتی دا مشقت چپینا اس رسول تو برداشت نہیں ہوتا اے ساڑھے دروازے تے پتہ کی لکھے ہوندہ ہے چیمہ ہاؤس چٹھا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودری ہاؤس ہے نا لکھے ہوندہ ہے پر میرے نبی دے دروازے تے پتہ کی لکھے ہے میں عزیزون علیہ ما انتم دا ترجمہ کرا جنہ دیکھیا انہوں نے دیکھیا جنہ نہیں دیکھیا اللہ سارے دے نصیبہ چو بار بار کرے باب السلام چو جدو نبی پاک دی بارگاہ سلام عرض کرن جائی دے نا تے دروازہ ہوندہ نا جدو میرے نبی دا او ریاض الجنہ شریف دا دروازہ تے حضور دے دروازے تے سونے دے نال موٹے لفظاں چو نبی پاک دی ایک حدیث پاک لکھی ہے نبی پاک نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی دو چکوالیو ساڑھے دروازے تے چیمہ چٹھا جٹ بٹ لکھیا ہوندہ تے نبی پاک دے دروازے تے لکھیا ہے میری شفاعت میری امت دے وڈے وڈے گناہگاراں واسطے جو ہے واہ مائیا تیری عظمت تو صدقے جاواں تسی بھی رات نو ساؤن لگے عرض کریا کرو کملی والے آ تیری شفاعت امت دے بڑے گناہگاراں واسطے وے تے میرے نالو بڑا گناہگار ہی کوئی نہیں تے سونیا جدو قیامت نو جدو غلاماں نو یاد کرو اچھا ایتھے میں پرید دی گل ایک ہور سنا دے ماں تسی نہیں بولے نہیں تے سنا تے میں دے نہیں میں جب لاہور جانا ہے تے میں نے اینا کہ سبحان اللہ دا کرایہ دے دو میرا لاہور تک گزارا ہو جائے قیامت نو جب نبی پاک نے اللہ دے عرش دے نیچے سجدہ کرنا نا تے اللہ نے فرمانا سونیا کیوں پہ روندے حضور نے فرمانا میرے غلام تے اللہ نے فرمانا ہے سونیا ارفع رأسک سونیا سر چک وشفا تو شفا جویں آنکھیں گاؤں میں کر لما گئے اس ویلے نبی پاک نے عرض کرنی یا اللہ میرے غلام دوزخ چ اللہ فرمانا سونے جڑے تیرے نہ انہاں نو دوزخ چ کڈ کے لے آؤ نبی پاک نے دوزخ دے کنارے آ کے نہ تے انجی اشارہ کر کے پوچھنا ہے دودو چک 13 ربیع الاول شریف دی محفل وچ انہیں کہنا جی یا رسول اللہ میں بیٹھا سا سونے میں سبحان اللہ بھی آگئی تے میں نعرے بھی لگاندا رہے ہاں انج میرے نبی اشارہ کر کے کہنا چل جنت انہیں دوڑ لگا دینی ہے دوزخ چو نکل کے جنت وال نبی پاک نے فرمانا تو درود شریف پڑھ دا سا انہیں کہنا جی یا رسول اللہ بچپن چمی نے سکھایا میں روز پڑھ دا سا حضور نے اشارہ کر کے فرمانا چل جنت حضور نے اشارہ کر کے فرمانا تو 11ویں شریف انہیں کہنا سونے پکاندہ بھی سا دے کھاندہ بھی سا میرے
نبی اشارہ کر کے کہنا چل جنت وچ آسان کر کے عرض کراں فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی انج کر کے میرے نبی جدو اشارہ کرنا ہے نا کہ گناہگاراں دوڑ دوڑ کے دوزخ جو جنت والا جانا ہے اعلیٰ حضرت نے ایک بڑی مٹھی جی بات لکھی آپ فرما دینے جدو دوزخ جو گناہگاراں نکل کے دوڑ دوڑ کے جنت سے جانا ہے نا تے راہ وچوں نیک کھلوتے ہون گے جنہاں کدے گناہ کیتا ہی نہیں انہاں نیکاں ویکھنا کملی والا گناہگاراں نال اتنا پیار کری جاندا ہے تے گناہگاراں نوں پھڑ پھڑ کے نیکاں نے کہنا بیلیا ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے اتھے نیکاں نے گناہگاراں نوں کہنا ہے کہ دو چار گناہ ادھارے دے اجے اساں بھی محمد دی شفاعت لینی ہے گرامی قدر حضرات اتھے نیکاں نے گناہگاراں کولوں گناہ ادھارے مگنے نے کیونکہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے فریاد کریں گے لو جی بیلی کہندا وہ شعر سنا دے وہاں بے مرشد مدنے نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالیا او بھی چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ نوجوانوں کیڑا رنگ دیواں گناہگار جو محشر میں فریاد کریں گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں سرکار کہیں گے سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے عرض کرن گی یا اللہ میری امت گناہگار اج تو بھی بڑے جلال ہے اللہ فرمائے گا سونے رونا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے تو عرض کر رہا سا عزیزون علیہما انتم او رسول ہے جدے کولو برداشت نہیں ہوندہ کہ اس رسول دا امتی دکھ وچ آ جائے پریشانی چاہ جائے میرے نبی تو نہیں برداشت ہوندہ آؤ ایک گل سیدہ آمنہ دی ایک گل امہ حلیمہ دی کریے کوئی میں نے کہہ رہا سی سرنگی سنایو کوئی کہہ رہا فلاں شعر سنایو کوئی کہندہ فلاں سنایو فلاں اج ملا شریفی سن لو نبی پاک دی عظمتہ سن لو میرا دل کردہ سارے مل کے میرے نال پڑھیے ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا ہاتھ کھڑے کرو بھائی جڑا گھروں میلاد مناونا ہے نا او بندہ ویکھو کنہ نہیں کھڑا کیتا بلا ویکھو جنہ نہیں کھڑا کیتا نال دا بیلی کھڑو بھائی ان سارے سٹیج والے بھی مل کے لہرا کے جھنڈے بنا کے پڑھو ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا کون آیا جدے آیا بہارا مسکرا پیا کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیا کون آیا
بہاراں مسکرا